اور باہو، دو موٹر سائیکل لگے۔ ایہہ وی تاڑ تاڑ دے نکلنا۔ تاڑ تاڑ تے پیندے تے پیا۔ ہن ویکھ لے، میں اپنا گھر بوہا، اپنے ماں پیو، بھیناں بھرا، ساریاں دی عزت توڑ کے تیرے مگر ٹر پئی آں۔ تے توں اگاں مینوں اذیت نہ دیویں، میرا خیال رکھیں۔ اک منٹ ٹھہر جا، مرد دی عزت کوئی نہیں ہوندی؟ ایہہ دس، جس ویلے میں تینوں گھر لے کے جاواں، دور لعنت، برادری دی وکھری، بھیناں بھراواں دی وکھری۔ مرد دی کیہڑی ہے؟ مرد دے نال تاں ساریاں دی اکو جہی ہوندی ہے۔ زیادہ عورت دی عزت بدنام ہوندی ہے۔ آہدن ہلا خیر ہے، ادھلا کے لے کے آ گیا تے مڑ کی؟ انہاں تے ایہہ آکھنا، انہاں آکھنا، اس رانے چ عقل کوئی نہ جیہڑی ادھل کے آئی ہے۔ گل، سارے ستے پئے آن، ابا وی نکلیا ہویا پٹھیاں نوں۔ اچھا۔ تے اماں فوتگی تے گئی۔ 3 مہینے تے کون پیا آہندا مینوں لے جا؟ توں پئی آہندی ہے کہ میں؟ توں ای مینوں آہندی پئی آ نا۔ مڑ میں بھرا نوں گھلیا، چاچے نوں گھلیا، مامے نوں گھلیا، انہاں آکھیا، تینوں نہیں دیونی ٹک سٹنی، تینوں نہیں دیونی ٹک سٹنی، ہور مڑا لا کوئی نہیں۔ توں آکھیا، نہیں، میں تھی تسی وارا ہے نہیں سکدی، میں لے جا۔ ہن اگاں ویکھ، عزت رکھیں میری، اگاں نہ مینوں رواویں۔ تے کیوں میں تینوں رواونا ہے؟ توں پل نہ دسے تے حال حال میری پئی جاندی ہے، الٹا میں تینوں رواونا۔ چل سن، ویکھ کوئی آندا، نکل اتھوں۔ ہن جو سویر نال ٹر پئی، ہن گل سن، گھر جاون دی بجائے نا، ہاں۔ پہلے عدالتاں جانا۔ میرا بیلی ہے اک وکیل دا منشی۔ شفیع نہیں؟ ہاں۔ برہان۔ ہاں۔ اس نے ماتھا دورا۔ ہاں، چل ٹھیک ہے، چل ٹر۔ موٹر سائیکل ہے کول؟ موٹر سائیکل او ڈاہری تے رکھیا۔ چل ٹر، ٹر، ٹر۔ جتنا کم کونج لو، اتنے کھلرے پئے ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال چال؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ اج کیویں دل کڈھی ودی ہیں؟ کل کیوں نہ آئی؟ میں ویسے کوئی نہ آئی تے۔ انج کی کردی ودی ہیں؟ واجد کدے گیا؟ پتہ نہیں میری بہن، مینوں تاں آپ کوئی نوں سمجھ۔ آکھیا سو میں کسے بیلی ول جاؤں ہاں، ہن تیکر تاں آیا کوئی نہیں، پتہ نہیں بیلی لما ہو گیا کہ اے لما ہو گیا۔ اچھا، میرے بارے چ کوئی گل کریندا ای؟ ساریاں گلاں ہی تیریاں کریندا ہے۔ سچی؟ کملی آ، توں میری ہوون والی بھرجائی ہے، ٹینو مینو۔ چلو، اللہ کرسی۔ انشاءاللہ تعالیٰ۔ اچھا، ہور سنا توں؟ ٹھیک ٹھاک۔ تے گھر دے کم شم کونجے آئی ہیں یا وچ او وی بہانہ ہونا ہے بھئی میں تاں بھئی کم کرنے ہیں، یہ ہے، وہ ہے، مینوں تاں جلدی لگی کھلوتی، میں تاں جاؤں ہاں۔ نہیں، کچھ میں کر آئی ہاں تے کچھ رہندا ہے تو میں اتھوں جا کے کر رہی ساں۔ ہور کوئی نویں تازی سنا دے۔ نویں تازی میں تینوں کی سناواں؟ نویں تازی ایہہ ہے بھئی ادھا کم میں کونج لیا۔ اچھا۔ ادھا اک رہ گیا۔ اے تھوڑے جیہے بھانڈے ہن، اے مینوں دھو کے دے چا۔ یا انج کردی آں، تے ہور توں اس گھر دی مالک ہے۔ اچھا، مڑ تے میں دھوساں۔ ہائے، انہاں گلاں دی کیڈی خوش رہندی۔ بڑی، تھوڑی جئی۔ اوئے آ سیرو، سنا۔ ٹھیک ٹھاک، تسی سناؤ، ٹھیک ہو؟ چھورے کوں پانی شانی کوئی پیوایا؟ بالا، کی ہو گیا انہیں؟ کس آئی ہے؟ اے ہن ہی آئی ہے، پانی شانی کی اگے کوئی نہیں آمدی راہندی، اج کی پہلی واری آئی ہے۔ پانی دی کوئی نہیں ضرورت، پی لیا تے اس مینوں پیوا لیا۔ اس پانی شانی پینا، تینوں قسمت ساڈے گھر گھیر لے آونا۔ ایں تاں پراں دی پراں ہی نکل جاسی۔ ویسے آپس دی گل ہے میرا بھرا۔ ہاں۔ بہت دل خوش ہوندا ہے اینوں ویکھ کے۔ کیوں نہیں؟ سچی دا کے اتوں توں۔ بالا، اینوں توں سمجھا۔ اساں کدی تینوں تو چوپڑی چاپڑی کیتیاں، دوئی گل کرے نے۔ اچھا، بالا تے کدے گیا ہویا؟ اج تک بندے نے ٹکرنا۔ اونوں ٹکر پیا کو تاں پانی دی لینا کو، پانی اوندے کو پاؤ رہے کو۔ او اس واسطے اس اگے کوئی مسئلہ نہیں۔ جس دل کری پانی لے لے۔ ہلا بالا، توں چھاں تے بہو، میں تینوں پانی دیندی ہاں۔ میں وی جانی ہاں تے جاندی نہیں، روٹی کھا کے جاویں، 24 گھنٹے کاہلی آونی ہے، معلوم۔ بالا، اینوں میں نہیں جاون دیندی، توں جا۔ جانا ہی نہیں ہن، کہ راہنا ہی نہیں جی۔ دل تاں آکھ نہیں فائدہ ہی کوئی نہیں تے راہن دا، جدوں گھر چ ہی کوئی نہیں۔ فائدہ، فائدہ ہی فائدہ۔ آ گیا بھائی واجد۔ نال کون؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہائے، میری بہن۔ اچھا، آؤ۔ ہاں، تے آج ساڈی رشتہ دار۔ اے ایندی منگیتر ہے۔ اچھا، تے توں کون ہے؟ منگیتر شنگیتر میری کوئی نہیں۔ تے میں تے نال نال نکاح کیتا ہے عدالتاں چ۔ کی آندا پیا؟ سن نوں لیا۔ بھائی، اے توں کی آندا پیا؟ پاگل تاں نہ توں ہو گیا؟ میں پاگل؟ توں پاگل ہی ہو گیا۔ بھراواں نوں پاگل آکھیندا؟ تے بھراواں نوں ہور کی آکھیندا ہے؟ جدوں بھرا کملے کم کرن لگ جاون، اس ٹائم بھراواں نوں پاگل نہ بندہ سدے تے کی سدے؟ بس کر۔ بس کر دا کی مطلب ہے؟ پریمی کدے؟ بھائی پریمی! کی ہویا؟ نہیں، تینوں شرم نہیں آئی؟ چناں تے تاریاں ورگی تیری منگیتر آ، تے توں اس ڈاؤ نال شادی کر لئی۔ کوڑی کھپ نا۔ اے چن چاڑھ کے آیا کھلوتا ای۔ کی کیتا؟ پچھوس اپنی زبانی۔ کون ہے؟ اے بیوی ہے میری۔ اے شادا پرنا کے آیا کھلوتا ایندے نال۔ کی کیتا ہے؟ بیوی ہے۔ بیوی ہے میری۔ کسے توں پچھے دسے؟ بے غیرت، میں تیرا وڈا بھرا۔ میں کتنی آساں رکھی ہوئیاں، کتنی امیداں تیرے تے رکھی ہوئیاں۔ تے او نمانی جیہڑا وعدہ کیتا ہے۔ اسی کدے جاویے؟ میں تاں توں پیواں دی تھاں تے سدیا، بھئی توں میرا پیو ہے، لکھ لعنت ہے میرے منہ تے۔ اے کی کر کے آ گیا؟ ظلم کر کے آ گیا۔ کیہڑی شے دا ظلم ہو گیا؟ نکاح کرن ظلم ہوندا ہے؟ او تے انہاں اس زبان دتی او چھوہر شودی نوں۔ اوہدا ماں پیو مر گیا۔ او رب وارث ہے۔ رب وارث ہے۔ مرد مک گئے نو۔ او اپنی جان توں وی ودھ کے تینوں پیار کردی ہے، پر توں پیار دے قابل ہی نو۔ میں اس نوں پیار کردا۔ توں اس نوں پیار کردا ہے، سوہنی سنکھی نوں پیار کردا ہے۔ سانوں پہلے دسنا یا، جس اوندے نال زبان کیتی ہے۔ ہن پتہ لگ نہیں گیا۔ اس ویلے میں کھپدا رہا۔ اللہ پتہ لگ گیا تے تیرا راہ الگ تے ساڈا الگ۔ سمجھ آئی نا؟ اسی اوہدے نال دھوکا نہیں کر سکدے نمانی نال۔ خیر ہی۔ تو لے لے۔ بکواس نہ کری۔ ہن میں دھیاں بہناں سمجھدا۔ ہاں۔ اینوں نا ہر چیز چ لا دخل کر۔ میں تینوں ایہو آکھساں بار بار۔ توں میری اماں نو۔ میں تیری بہن ضرور ہاں، تیری اماں نہیں۔ تیرا پیو کھلوتا جے اماں تیری نہیں تاں۔ توں مڑ اونوں چا چا کے گلاں پیا کرنا۔ اک توں اتھے اپنی مرضی کر کے آ گیا، اتوں سانوں گلاں تے مڑ کی، میری اپنی زندگی، بھاویں مرضی کراں تے بھاویں جو کراں۔ کر لئی نا گل ختم۔ مڑ توں اتھے نہیں رہنا، ساڈی اکھی دے سامنے نہیں رہنا۔ اے پہلا تے آخری فیصلہ ای۔ کیوں، تیری میں اکھ چبھیندا پیا اتھے رہ کے؟ توں ساری زندگی واسطے ساڈی اکھ چبھا چھڈی۔ اپنا چوں بندیاں ہور نہ۔ چوں بندیاں؟ توں جیہڑا چن چاڑھ کے آیا کھلوتا ہے نا، چوں بندیاں نہیں، یا پورا تھیہ سنسی۔ تے مڑ کی ہو گیا ہے؟ مڑ کی ہو گیا؟ تے توں شریف زادی۔ اوہدے نال گل نہ کر۔ میرے نال انگل چا کے گل نہ کر۔ میں بھل جاساں کہ توں میرا وڈا بھرا ایں۔ بہتر ہے بھئی توں اپنی مرضی کر لئی اے۔ ہن انگل تے نظر ہیٹھاں رکھ، بے شرمیا۔ تینوں ساڈی عزت دا کوئی خیال نہیں۔ توں اپنی من مانی کر کے آ گیا۔ کیہڑی عزت خراب ہو گئی؟ کتیا، تینوں نکے جئے نوں پالیا، تینوں لاڈ کرایا، ساڈے پیار وچ کیہڑی کمی آئی آ؟ بھراواں دا پیار ہوندا، سوانیاں دا ہور ہوندا۔ اے سوانی رکھنی آئی، ساڈے کول دور ہونا پونا تینوں، انج کم نہیں چلنا۔ سانوں توں ہنیرے چ رکھیا۔ یار، او وی تاں ہے، ہر شے، ماں، پیو، بھیناں، بھرا، اپنا قبیلہ چھڈ کے آ۔ اساں اونوں آکھیا ہے۔ تے مینوں وی چھڈن لگیاں ڈھیل کوئی نہیں لگنی۔ اور پر ایتھوں چھڈنا ای، سانوں چھڈنا ای تاں۔ میرا وی اتنا حصہ ای، بھل نہ جا۔ اساں تینوں جائیداد اتوں دیساں، گھاٹے چکا شے وی نہیں دینی۔ اتنے دانے ہی نہیں گھر۔ اور اے جیہڑا چیکدا پیا نا، اینوں چیکن دے۔ اگاں جا پراں، ڈوڈر کاں وانگوں میرے نوں کی ویہندی پئی اے؟ وڈی شریف زادی۔ پچھلیاں دی توں ہوئی نہ ہوئیں دی سکی ہو جاسیں۔ چھورے، بس کر دے۔ اس جیہڑا نہ کرنا نا، او کر چھڈیا س۔ اس گل نے مینوں پیر مار چھڈیندا۔ بھائی، تہاڈے توں علاوہ میرا کون ہے؟ کی کریے تے کیہڑی پاسے جاویے؟ میں نا تارا دا پتہ کر کے آئی۔ اس نمانی دا کی گناہ؟ بڑی پریشان ہو کے گئی ہے، میں اونوں ہن کجھ نہیں بندا۔ تسی اونوں ایویں نہ خالی راضی نہ کرو تے ہن سارے پتہ لگ جانے نے۔ اجے پیا آہندا ہے، او پورے تھیہ چ پتہ لگ جانا، سارے شریکاں نوں پتہ لگ جانا۔ اسی کسے قابل نہیں رہے، نہ کہ جا کے اس شودی نال اسی گل کر سکنے ہاں۔ او بے غیرت، توں کیویں سوچ لیا؟ او ماشاءاللہ۔ کی حال ہے جناب؟ ٹھیک آں۔ بی ایس اے ٹھیک ہے؟ تیرے سامنے کھلوتی ہاں۔ تے اج نواں چن چڑھیا، پتہ ہے؟ کی چن چڑھیا ہے؟ تینوں تاں چنگی طرح پتہ ہونا ہے، تینوں جیہڑا کوئی نہیں پتہ، مینوں پتہ ہے۔ مینوں کوئی نہیں پتہ۔ جیہڑا واجد لے کے آ گیا، تینوں آہندا منا، میں نال پھس جا، میں تیرے نال شادی کرساں، سارا کرساں۔ میں واجد نوں اتنا پیار کردی ہاں، میں واجد پچھے کجھ وی کر سکدی۔ او کدے ہی واجد ہن؟ او لیا ہی نہیں بیٹھا اوتھے۔ او واجد ایتھے ہی ہے۔ او ایتھے تے ہے، تے او ایتھے ہی رہسی، تے او جیہڑی آئی بیٹھی ہے، اونوں تے میں اک منٹ ہی نہ رہون دیواں۔ انج کر کے او اتھوں دسی ہن جدوں جاوے، ٹھیک ہے نا؟ ہن وی ٹائم ہے۔ ہتھ پچھے کر۔ ہاں، ہتھ میرا پچھے ہے، تینوں دسنا ہے۔ میں تے لگیا جاندا ہم، تینوں ویکھیا تے میں کہیا پچھ لواں۔ واجد تو کہ شادی کر لئی، کی خیال ہے؟ اوہ، کوئی خیال نہیں، تیرے بارے تے خیال ہو نہیں سکدا۔ تے باقی واجد ہے تے واجد ہی ہے۔ توں اپنے راہ جا۔ او میں تاں وگ جاساں، مڑ وی میں تابعدار ہوں، ٹھیک ہے نا؟ واجد تو آ جا، شادی کر لئی ہے۔ او شادی کینسل وی ہو سکدی، او بھاویں ترے وی کر لوے، لیکن توں اپنے بارے چ نہ سوچیں۔ او میں دسیں مڑ، ٹھیک ہے نا، جدوں ہووی۔ چلو، ویکھ لیساں، لیکن توں اپنے ذہن وچ کڈھ دے گل۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ واجد ہن کتے لکڑیاں لے کے آ جاوے نا، اگ بال کے سوہنی جی ہن چاہ پکا کے دیساں۔ چاہ پی کے مڑ جا کے سر دی پیڑ لہسی۔ بسم اللہ، بسم اللہ۔ اتاں اٹھی وے نا، اتاں اٹھی، اتاں اٹھی۔ اے کہیں دی اجازت نہ آ کے ساڈے چولہے تے بیٹھی ہیں؟ ساڈے ایتھے تھلی تے پیر کیہڑی وجہ توں رکھے؟ تے کہیں دے کولوں پچھ کے رکھے ای؟ واجد آکھیا چاہ پینی ہے، میں لکڑیاں لے واجد آکھیا جو ہے تینوں چاہ پیونی ہے۔ میں ودی نہ موں، مینوں نہ آکھ سکدا۔ تے میں اوہدی سوانی نہیں موں؟ کیہڑی سوانی؟ اس میں نال نکاح کیتا ہویا ہے۔ واہ، نکاح کیتا ہویا تیرے نال، شہزادی نال نکاح کیتا ہویا ہے۔ میری گل سن، جیہڑیاں ہوندیاں نا عزت دار، او چولہیاں تے آ کے باہندیاں، جیہڑیاں ڈولی وچ وڑ کے آندیاں نو، جیہڑیاں ادلاں ہوندیاں نا، انہاں دی اوقات اتھے باہنا نہیں ہے۔ سمجھ آئی؟ تے تیری مہربانی، میرے چولہے تے آ کے نہ بیٹھی کر۔ انج وی نہ نادیہ کیتا کر، ایڈا وڈا اپنی گندی زبان وچ میرا ناں نہ لویں دوبارہ، نادیہ۔ ایڈا وڈا وی گناہ کوئی نہیں کر۔ گناہ ہی کیتا ای، ثواب وی کوئی نوں کیتا۔ کوئی نوں توں ڈولی وچ چڑھ کے آئی، ادل کے آئی ہے تے ادل نوں ادل ہی سدنا ہے میں۔ تے دوبارہ تیری مہربانی، ساڈے گھر دے بھانڈے نوں ہتھ نہیں لاونا۔ اے ذہن وچ پا لا، اے تینوں میں آہندی پئی ہاں۔ تے نہ ہی ساڈے چولہے تے آ کے باہنے، تے نہ ہی آٹے اٹے نوں ہتھ پھراویں، سمجھ آئی؟ نہ اسی حرام کھا سکدے ہاں تے نہ اسی کوئی حرام کھاونا ہے۔ میں حرام دی نہیں ہاں۔ تے کم تاں اوہی کر کے آئی ہے نا، اسی ادل دے ہتھ دا پکا ہویا کیوں کھاویے؟ میں اپنا پچھلا سارا گھر چھوڑ کے آئی ہاں۔ چھوڑ کے آئی ہے تے کیوں چھوڑ کے آئی ہے؟ اسی تینوں منت کیتی آ، اسی تیرے ہتھ جوڑے آن بھئی اللہ دا ناں ہی، جلدی جلدی آ جا توں۔ تیرے بھرا دے پیار پچھے آئی ہوں۔ بھرا دا پیار جانے تے توں جان۔ جیہڑی گل تینوں میں کرنی آہی نا، او میں تینوں کر چھڈی۔ اس چولہے تے حق صرف تارا دا ہے، میرے بھرا دی منگیتر دا۔ تے اس توں علاوہ میں اس گھر وچ اتنی عزت کسے نوں وی نہیں دے سکدی۔ مینوں کوئی نہ پتا کہ واجد اگا منگیا ہویا وی ہے۔ جے پتا ہوندا تے میں غلطی کدی وی نہ کراں۔ چلو، ہن تاں پتا لگ نوں گیا۔ او تارا نال نا حد توں زیادہ پیار کردا ہے تے تارا اس نال کردی ہے۔ تے میرے دل دی خواہش ہے کہ میری بھرجائی صرف او بنے، توں نہیں۔ تے نہ ہی میں تینوں ساری زندگی بھرجائی مننا ہی۔ جے تارا نال اتنا پیار کردا تے مینوں کیوں لے کے آندا؟ تے مڑ ظاہری بات ہے، جدوں توں لچھن ہی ایڈا وڈے کھلاڑ چھڈن تے مڑ۔ جا اگاں، نیویں نیویں ہو۔ آئی وڈی، واجد دے سر نوں پیڑ آ، تے اس مینوں آکھیا، "چاہ دا گھٹ بنا، جلدی جلدی منٹ مار۔" دل تاں میرا کیتا او پھوکنی چا کے ایندے سر وچ ماراں۔ کسے نہ کھاتے دی اڑبمدی۔ اوندا میں حال ویکھ کے آئی ہاں، بالڑی رو رو کے کدھر ہی گئی پئی۔ ساڈی سکی پتریر اے، اس چھوہر کیہڑا چن چا چاڑھیا ہے؟ السلام علیکم جی۔ ہور نمبردار صاحب، کی حال ہے؟ ٹھیک ہے، اللہ دا احسان ہے بھائی۔ ترے چار واری ڈیرے تے وی گیا جی۔ جی ہاں۔ تے تسی لبھے کوئی نہیں، مڑ کم دھندے چ رجھے ہوندے ہو۔ جی ہاں۔ تے میرے نال بڑا وڈا وعدہ ہو گیا ہے۔ تو آندے پچ پنڈ چ رعیت بیٹھے آ تہاڈی جی۔ تے او واجد نہیں اگلے پنڈ دا جیہڑا او ودا ہوندا ہے۔ جی ہاں۔ آ وے شکیلا جیہا۔ اس جناب نے میری بھین کڈھ لئی۔ اچھا۔ اس گل نوں ہفتہ ڈیڈھ ہو گیا، میں کافی بندیاں کول گیا کھلوتا۔ او تہاڈے پتریر ول وی گیا موں۔ جی ہاں۔ اس وی اگوں ایہو گل کیتی جی، میرے کول نہیں ٹریندا، میرے کول ٹائم نہیں اتنا۔ تے ہن تساں اگر نہیں ٹرنا تے ساڈے نال ہور کہیں ٹرنا؟ جیہڑی بھین کڈھی اس نکاح کیتا ہے کوئی نہیں؟ نکاح تاں کر لیا جی۔ اپنی مرضی نال گئی ہے؟ جی ہاں، نکاح کر لیا اس۔ مرضی نال گئی ہے تے ہن پچھے چھڈ دیو۔ کیویں چھڈ دیویے جی، پنڈ والے باہن نہ دیندے ہوئے، مڑ تہانوں پتہ ہے، داتری نوں ہک پاسوں منہ آندا تے عوام نوں آندا دو پاسوں۔ پر انہاں دو چار دن گلاں کرنیاں تے گلاں کر کے انہاں ہٹ جاونا ہے۔ منہ تے کسے دا کوئی نہیں ڈکیندا۔ توں تاں نہیں ڈکیندا تے لیکن نے تے مڑ ہور ہن سکے دے بوہے تے جاویے جی۔ تسی گل تاں کرو نا نال جا کے، تسی آخر پنڈ دے نمبردار ہو، ہو سکدا ہے کوئی حل نکل جاوے۔ جی، او بالغ ہے بھائی، اس تو قانون وی سانوں کوئی نہیں آکھنا، قانون وی آکھنا وی او رکھ لوے۔ او اپنی مرضی نال گئی ہے، شادی نکاح کیتا ہے۔ او تاں نمبردار صاحب تہاڈی گل ٹھیک ہے، قانون قانون ہے، لیکن عزت وی عزت ہوندی ہے جی۔ عزت ہوندی، اوہنے پہلے کنٹرول کرنا چاہیدا ہے نا۔ ہن اوہدی مرضی، اوہدی پسند ہے۔ تسی واپس کرا سکدے ہو یا نہیں کرا سکدے؟ بڑے ہن اس تے اسی کی کرنا، پہلے دسو سانوں۔ عدالتاں وی کوئی نہیں آکھنا، عدالتاں وی آکھنا کہ اپنی شادی کر لئی، کل نکاح کیتا ہے نا۔ جی ہاں۔ نس کے تو کوئی نہیں۔ جی ہاں۔ تو مڑ؟ گھروں تاں نس کے گئی ہے کہ تے 4 دن حوصلہ کرو نا، آپے آ جاسی۔ چلو ٹھیک ہے جی۔ ہاں۔ تہاڈی وی گل ویکھ لیندے آں۔ ملن ٹرن تے آ جاسی، ملن ٹرن تے آ جاسی، 4 دن حوصلہ کرو۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہو گیا سر۔ نادیہ گئی ہے گھر تک۔ اس ڈولے نوں کتھے لئی جاندے؟ میں تک جاؤں ہاں، اس آکھیا وی رک۔ ہن اودے وی دسن جاؤں ہاں۔ کی؟ بھائی میں سہرا لے آندا نال۔ تے انہاں سن لیا، ایہدے وچ ہن کیہڑا؟ سن لیا۔ بہتر ایہی بھئی میں ایویں نہ چپ رہنا تے ایویں میری زبان نہ کھلا۔ اس ادھر نوں اودے نال نہ لے جا۔ تھوڑا جیہا نا زبان اپنی کنٹرول کر، تیری بھرجائی ہے۔ میں نہیں نہ مندا۔ توں لکھ واری آہندا رہ۔ ایہہ ہن ساڈا نک وڈھاؤ۔ میاں بیوی آں، اسی رل کے ٹر وی نہیں سکدے؟ اسی نہیں مندے۔ ایہہ برادری چ ہن ساڈا نک وڈھاؤ۔ سارے ایہو آکھن جیسے ایندے بھرا ادھاڑ کے لیندی ہوئی۔ باقی رہندی کھاندی وی عزت ساڈی برباد کروں۔ اوئے ساڈی وگ وی گئی ہے، لے ہی نہیں آندی۔ توں تاں ایں حال حال گتے۔ گل ایویں ہی ہوندی، وگ جاوے یا لے آویے، لعنت اتنی کو ہوندی ہے۔ بس تیرے دماغ وچ کائی نہیں گل پئی وڑدی۔ ہن میاں بیوی آں۔ میں جیہڑی گل پیا سمجھائنا نا، اس گل تے غور کر۔ اس طرح نال کوئی نہیں جانا، جانا ای تے جا۔ اس کیہدے نال ٹرنا مڑ؟ او ساڈی نہ عزت برباد کرو، نہ سانوں ذلیل کرو۔ واقعی عزت کر۔ برادری چ کسے تینوں دتی ہے؟ مینوں لکھ واری نہ دیون، توں تاں لعنت کڈھ کے آ گیا نا۔ میں ایہو جیہا کروں وی کوئی نہیں، لکھ لعنت ایہو جیہی شادی تے۔ تینوں ڈھیو ہی کوئی نہیں کیتی، جیہڑیاں تیریاں عادتاں۔ ایہو جیہا شالا نہ ہووے۔ اج توں بعد نا، میں تینوں گل پیا کراں، اینوں ادھا نہ سدیں۔ جیہڑی میں گل کیتی، میں 101 واری سدنی تے بہتر ایہہ ہے بھئی توں ہن اینوں لے کے نکلنا نہیں۔ نہ ساڈی ہن بدنامی بنا تے نہ سانوں ہن پٹ۔ واجد، میرے پچھے نہ لڑ کسے نال وی۔ میری اپنی غلطی ہے۔ میں اپنیاں دی وی عزت رول کے آئی ہاں، اپنی وی عزت خراب ہوندی پئی ہے۔ ایتھے سیانی بنی کھلوتی مٹھو ٹھگنی آ، اوتھے توں نہ سمجھا سکنی؟ اوہدے نال بحث نہ کریں نا، میرے نال گل کر جیہڑی گل کرنی ہے۔ میں تینوں ایہہ کہی چا لینی، اے پر میں ٹوٹے کر چھڈنے۔ مار چا پر۔ ایہہ وی میری بے عزتی، میں تینوں ماراں۔ توں اگے سائے سانوں ذلیل کیتی کھلوتا، ہور نہ سی ذلیل ہوویے۔ اے بوہے باہر پیر نہ رکھیں، نہیں تاں میں تیرے نال کوئی ہور کرساں گیا۔ میں ہن تینوں سمجھائی جانا۔ پر مینوں گھر چھڈ آ، یا مینوں کدائیں ہور دے چھڈ آ، میرے کول اتنی بے عزتی نہیں برداشت ہوندی۔ کیوں گھر چھڈ آواں؟ اک منٹ۔ مینوں کوئی نہ پتہ تیری منگنی ہوئی ہوئی آ۔ جے پتہ ہوندا نا تیری منگنی ہوئی ہوندی، میں کدی وی تیرے نال نہ ٹردی۔ میں تیرے نال نہیں، میں تیرے نال نہیں، قبر دے ایریاں تک تیرے نال۔ تے میں اٹھینی آں، ادھل سدینی آں، شام تائیں ادھل سدیندی رہنی آں۔ میرے کول الفاظ نہیں برداشت ہوندے۔ جیہڑا بندہ نشئی ہووے، اوہنوں تاں بندے نشئی سددے ہی ہن، مڑ کاوڑ جاوے۔ ہاں؟ کاوڑ اوہنوں وی چڑھدی ہے، کیونکہ اوہ اپنا نشہ کردا ہے۔ میں تیرے نال آئی ہاں۔ اچھا چل، سانوں ضرورت ہی کوئی نہیں سکھا۔ ہاں۔ کتری کتری گل توں۔ اچھا، اس جاونا، گل تاں سن۔ سن تاں سہی۔ اس دو دے جاونا سنگا۔ ہن دو دے پائے جاؤ۔ پچھوں سجی تے جاونا لگ جا۔ رو کے نہ۔ اس ٹائم پتہ نہیں میری ماں کیہڑی حالت وچ ہوسی، میرا پیو، میری بھین بھرا۔ انہاں دی بد دعائیں ہن جیہڑی میں ایتھے وی سکون کوئی نہیں۔ ایڈی وڈی میں غلطی کیتی ہے، ایڈی وڈی سزا مینوں ملی ہے۔ اپنا گھر بار اجاڑ کے آئی ہاں، گھر واپس وی نہیں ہن جا سکدی۔ مڑ کسے گل کیتی؟ مڑ، مڑ روون ٹوون پیا۔ اس پچھلیاں دا خیال آیا، اپنی ماں پیو دا، بھیناں بھراواں دا، کہ میں کتنا غلط کر کے آئی ہاں۔ تینوں میرے نال رہن غلط لگدا پیا؟ میرے نال رہن غلط نہیں لگدا پیا۔ ایہو روندی پئی ایں میں کیوں آئی ہاں؟ ہاں۔ تے میرے نال پیار کوئی نہ تینوں؟ یار، تے ایڈا وڈا قدم چایا، ارے کوئی نہ پتا کہ کسے وی تیرے توں علاوہ گج جیہڑا بولدا، اوہ ادھر بولدا ہے، ادھر بولدا ہے۔ تے میرے نال نوں آئی، میں تے تیرے نال کدی نہیں نہ بھیڑا بولیا۔ تیری بہن، تیرا بھرا۔ انہاں دی کسے دی زبان نال کیویں ڈکی سکدی؟ باہر وی نہیں نکل سکدی۔ باہر نکلن توں ہی منع کیتا، گھر دے چولہے توں ہی منع کیتا، ہر شے توں منع کیتا کہ ساڈی کسے شے نوں ہتھ نہیں لانا۔ جے ویہڑے ٹراں، ایتھے کیوں ٹردی پئی؟ دفع ہو جا، ساڈی اکھیاں کولوں دور ہو جا۔ کل آکھیا مینوں منہ کڈھ، میں تینوں پنڈوں کڈھساں۔ توں اوہ کڈھ کے رہیا ایں۔ ایتھے تہاڈے وی ایہہ روانے نہیں پئے مکدے۔ کدوں ساڈے مگروں لہنا تساں؟ ہر بندے نوں پتہ لگ گیا۔ برادری چ تینوں بھل ہووے نا بئی کسے نہیں پتہ لگا، پتہ ساریاں نوں لگنا۔ تے ہن کی انہاں فیر مار سٹنا سانوں؟ میں برادری دی کڈھ کے ودوں آں۔ ایہہ انہاں نوں تکلیف ہوندی۔ تے ایتھے وی بھوں کڈھی، ہن ایتھے وی دسو دے جو، ایتھوں وی میرا بھانڈا کڈھاؤں ہے، او میں ایتھے کی لانے؟ ہیں؟ میں تیرا بھرا بنیا، گھر کتا بن لیندا، تیرا بھرا نہ بن دوں۔ او وڈھیکنے سن کسے پاسے دا چھڈے ای۔ ایہہ میں جگ نال وکھری کیتی، مینوں پہلے ایہہ دس کھاں۔ دوئے ملاقے کوئی نہیں کریندا۔ ساڈی برادری کسے ہی کیتا کوڑ جیویں توں کیتا؟ چلو میں کر۔ ہاں؟ گل ختم۔ اتنا تاں مینوں ملوکھ نہیں ذلیل کیتا جتنا میری بہن تے او توں اولے ہویا۔ پہلے توں سانوں ذلیل کیتا ہے۔ کتھے کتھے نوں ذلیل کیتا؟ جیہڑا بندہ متھے پیا لگدا، اوہ پیا آہندا ہے، اے اوہ ہی نے، جنہاں سوانی ادھاڑ کے لیندی۔ تے مڑ کی ہو گیا؟ ہلا۔ انہاں دی کڈھی۔ او توں چا کائی بلا، تے ساڈے مار سرے چوں ہن یار آندی ہے۔ توں انج کر، نویں جگہ، ایتھے کوٹھے تے۔ کوٹھے تے چڑھ کے حال حال گت پئی میرے بھرا سوانی کڈھی ہوئی نے۔ مڑ کیہڑا توں بندہ بن جانا؟ تینوں تاں ٹھڈ حال حال وی گتی بندہ توں بن جانا، کدی نہیں بن سکدا۔ ٹھڈ سانوں توں گھتی ہے نا، سانوں ساری زندگی یاد رہسی۔ ٹھڈ گھتی کھلوتا میں۔ اج نہ لڑائی کر۔ 3 مہینے ہو گئے، تیرا گرو نہیں پیا مکدا۔ میں تاں کوئی انوکھا چن چاڑھ سٹیا۔ میرے پچھے اپنے بھرا نال نہ۔ اور کدے جانا ہے؟ اور آ۔ ایتھے گھر چ لئی وتی، باہر نہ نکل، تینوں میں وی دساں۔ ہن کوئی ہور کم ہو جسے۔ میں تاں گھر چ ہی اوکھا تے باہر لے جا کے ایتھے ہی مرنا ای تے ایتھے ہی تیری قبر بننی ہے۔ اسی ہور نہیں لعنت لینا چاہندے۔ کیہو جی لعنت ہے جیہڑی تینوں محسوس نہیں ہوندی؟ اور توں جمدا ہی لعنت ہے، جیہڑی سن دی وائی ہے۔ پٹیے تے منہ جاندا ہے، روویے تے اکھیں جاندیاں۔ کیہڑے پاسے بندہ جاوے؟ ایہہ دیکھ، سنگترے ویکھ۔ واجد، توں مینوں باہر تے لے کے آ گیا، کسے ویکھ لیا نا، میں تیرے نال تیرے گھر جا کے دسنا، انہاں مڑ میری بے عزتی کرنی ہے۔ پتہ ہے کی، میری گل سن۔ جس ویلے اپنی مرضی بندہ کردا ہے نا، اس وقت بہوں مسائل آ جاندے، بہوں پریشانیاں بن جاندیاں نے اور ایہہ ساریاں بھوگنیاں پیندیاں۔ جیہڑیاں توں میں گھر وی کوئی نہ بھوگیاں، جتنیاں مینوں ایتھے بھوگنیاں۔ گھر تے باہر وچ بڑا فرق ہوندا ہے تے رویے ہولو ہولو تبدیل ہو جاندے۔ سدا ایہہ گلاں کوئی نہیں رہنیاں۔ توں پریشان نہ ہوئی کر، میں تیرے نال ہاں۔ تارا، ایڈا مزہ آیا ای اج۔ بھائی، ایتھے توں کھلوتا ہے تے میں تیرے نال کوئی گل کرنی آ۔ ہاں، کر گل۔ پہلے وعدہ کر، توں منسیں میری گل؟ میں تینوں پیارا؟ حد توں زیادہ۔ دوویں بھرا ہی مینوں بہوں پیارے ہن۔ ایہہ وی مینوں بہوں پیارے۔ اچھا، ایہہ گل میں نہیں کرن آئی، میں ہور گل کرن آئی ہاں تیرے نال۔ جیہڑی ہے نا تارا، اس جانا اوہدے خالہ ول، تے ایندی نا تھوڑی طبیعت وی خراب ہے، ایندی لت نوں پیڑ ہے، تے بھالے والا موٹر سائیکل لے جا تے اینوں تاں اتھوں تیکر چھڈ آ۔ نہیں، اسی نا او دوا نا، کی نا او بھائی، مینوں تیرے بہانے نہیں چاہیدے، توں میرے نال وعدہ کیتا ہے۔ نہیں، اس کو نہیں جانا اوہدے نال۔ جس ٹائم میرے نال ہیلو، توں کون ہوندی روکن والی؟ میرا گھر والا ہے۔ میرا بھرا ہے، تیرا گھر والا بعد وچ بنیا ہے، اس توں پہلے میرا بھرا ہے۔ جس ٹائم میرے نال نہیں ٹر سکدا تے مڑ او کیوں ٹرے؟ توں تاں آپ تیرے نال کیوں نہیں ٹر سکدا؟ توں مینوں دس قبلا، ایڈی بک بک نہ کر۔ وڈی آئی توں روکن والی۔ توں چپ کر تارا۔ تیرا مطلب نہیں میرے نال گل کرن دا۔ ہے میرا مطلب۔ میری گل سن، ڈھیر رولیاں دی۔ اوئے واجد کو نہیں جان۔ چلو، اج اینوں نہ جاون دے۔ دس، جانا یا نوں جانا؟ پہلے دس مینوں۔ میں تے جانا۔ تے ایہدا رویہ ٹھیک۔ میرا رویہ اس نال ٹھیک ہے؟ توں جا، طاہرہ نوں بھج کے چھڈ آ۔ جا، ماسی ہوراں فون کیتا۔ تے جاونا۔ تیری مرضی دی گل ہے۔ گل تے سن، اتنا دور کوئی میں تیری بہن ہاں، میں تینوں آہندی پئی ہاں، توں جا، طاہرہ جا۔ آ پھڑ ایندی بانہہ تے لے جا اینوں۔ چل جا۔ جاؤ، جاؤ۔ بڑے سوہنے لگدے جاندے ہو، ماشاءاللہ۔ اچھا، تے توں جیہڑی ہے، توں ہی روکنا میرے بھرا نوں بھئی نہ جا نال۔ مڑ تیری گل تے رک گیا۔ تیری گل من لئی اس سوں۔ اے جیہڑے ڈیڈ اٹھے ٹائم لمکائیندی رہندی ہے نا، اے نہ لمکایا کر۔ بارہ بستی آ، اے ڈیڈ لمکانے ہن چھڈ دے۔ ساڈا توں ادھلا گھر دا وی رڑا کڈھیا ہے، سمجھ آئی؟ او تیری وجہ توں اسی گھر چھڈ کے آئے آں۔ نادیہ، ویکھ، جو غلطی ہوئی میرے کولوں، مینوں معاف تیرے کولوں غلطی ہوئی ہے یا نہیں ہوئی؟ اس گل نال مینوں نہیں۔ اس طرح اوکھا نہ ہو کے بولیا کر۔ جیہڑی گل تینوں میں کیتی، اج میرے بھرا نوں روکیا ای میرا حکم منن توں۔ دوبارہ اے غلطی کدی وی نہ کریں، کیونکہ میں انہاں دی بہن ہاں۔ جتھے میں ہاں نا، اتھے توں وی نہ ہو۔ سمجھ آئی؟ تے وگ نہیں گیا؟ تے جوڑی وی ویکھ کڈی سوہنی لگدی جاندی۔ تے توں سبزی نال دانے فری۔ کسے نہ کھاتے دی لگدی ہے میرے بھرا نال۔ کتھے توں 100 سال دی، کتھے میرا بھرا ایڈا سوہنا سنکھا گبھرو جوان، ماشاءاللہ چند دا ٹوٹا ہے میرا بھرا۔ پتہ نہیں توں ڈین میرے بھرا دا کیویں عقل کڈھیا تے میرے بھرا دا عقل نکل گیا۔ میرا بھرا پڑھیا لکھیا ہے، سمجھ آئی؟ تے توں، تینوں کی آندا ہے؟ کتنی کلاساں پڑھی ہوئی ہے؟ چپ کر جا ہن نادیہ۔ میرے نال اچی زبان وچ گل نہ کریں پئی۔ میں ہولی گل کردی پئی ہاں، چپ کر جا ہن۔ اتنے طعنے نہ مینوں دے، اتنا ہلا اگاں جا، دماغ نہ خراب کر، جا گھر۔ تے باہر نہ نکلی کر۔ میرے بھرا دا ہتھ نہ بار بار پھدی رکھیا کر میرے سامنے۔ میں گھر ودی ہوندی ہاں تے میں تہاڈے سارے رویے ویہندی رہندی ہاں۔ ایڈے تہاڈے پیار نہیں کھلوندے پئے۔ جا اگاں۔ اٹھے ٹائم روون پٹن گھتیا ہویا توں ساڈے بعد آ۔ مر جاویے اسی۔ چلو، اک مقصد تے میرا کامیاب ہو گیا، بہانہ صرف خالہ دا۔ چلو، تھوڑی دیر اک دوسرے نوں ٹائم دیسن نا، تے واجد دا اوہ پیار اوندے واسطے ہو سکدا ہے جاگ جاوے۔ اس ڈین توں تاں چکا چھٹسی نا۔ میری تاں خواہش ہے کہ جلدی جلدی نا سارا کم سدھا ہو جاوے، جیہڑے راہ تے میں ٹر پئی ہاں نا، اوہ کم ہو جاوے۔ یا اللہ، جلدی جلدی اوہ کم کر دے میرے مولا۔ پتہ نہیں موٹر سائیکل نوں کی مصیبت بن گئی۔ موٹر سائیکل نوں کچھ وی نہیں ہویا۔ میں نا اوندی ہوا کڈھ چھڈی آئی۔ کیوں؟ کیونکہ موٹر سائیکل تے ہووے تے گل کوئی نہیں ہونی، تے ہن گلاں تاں ہوندیاں ہوندیاں تے نال نال سفر ہی ہوندا۔ کی گل توں میرے نال کرنی؟ کی گل کرنی؟ پتہ تاں تینوں ہے، سچی میں تیرے نال بہت پیار کرنی آں، تے او سمرن نوں چھڈ دے۔ ایمان دی گل کر، میں کدی تینوں آکھیا میں تیرے نال پیار کرنا؟ ایمان دی گل کرنی، جھوٹ نوں بولنا۔ توں جھوٹ بولدا پیا، توں میرے نال پیار کرنا ہے، مینوں پتہ ہے۔ میں کدی تینوں آکھیا؟ توں آکھیا نہیں، لیکن او جو وچ آ گئی ہے ساڈے وچ۔ او وچ آئی نہیں، میں اونوں لے کے آیا گھر۔ تیری کوئی مجبوری ہوسی۔ مینوں کوئی مجبوری نہیں، میری مجبوری ہے، میں اس نال بہوں پیار کردا، تے توں سوچ وی نہیں سکدی۔ تے جیہڑا میں کرنی آں، اوندا کی ہے؟ مڑ کی ہو گیا؟ میں مر جانا، میں سچی مر جاونا۔ کوئی وی نہیں کسے پچھے مردا، تے میں تینوں مار کے وکھائیساں جے سمرن میری زندگی چوں گئی۔ تے جاسی، اینوں میں کڈھ کے کھلوساں۔ اچھا، اک منٹ۔ ہاں۔ توں میرے نال پیار کردی؟ ہاں۔ سچی دس۔ سچی۔ میری بانہہ نوں ہتھ لا۔ کردی ہاں، ہاں، کردی ہاں۔ کردی؟ ہاں۔ جیہڑا کسے نال پیار کردا ہووے نا، او چاہندا ہے بھئی جس نال او پیار کردا ہے، او ہر ویلے خوش رہوے۔ ہاں۔ میں روواں، پٹاں، حال حال گھتاں، گولیاں لے کے مر جاواں یا گھر چھڈ جاواں، ایہہ تینوں برداشت ہو جاسی؟ نہیں۔ اگر توں ایہو ہتھ رکھیا یا میرے گھر دیاں ایہو ہتھ رکھیا، تے میں زہر پی کے مر جاساں تے سمرو کوئی نہیں چھڈنی۔ واجد، توں انج کیوں کریندا پیا؟ میں سچی پیار کرنی آں تیرے نال، میں وی مر جانا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی، میری اک منٹ گل تاں سن لے۔ خبردار، مینوں اپنی زبان چوں بھائی نہ سدیں۔ توں میرا بھرا ہے۔ کوئی بھرا تیرا میں نہیں۔ تیرا میرا خون دا رشتہ ہے، کدی وی نہیں ترٹ سکدا۔ میری اک منٹ گل تاں سن لے۔ توں میری اکھاں کوں دور ہو جا بس۔ میں تیرے پیراں تے ڈھانی۔ خدا دا ناں ای، مینوں اس دوزخ چوں کڈھ لے۔ میں مندی ہاں، میں بہوں وڈی غلطی کیتی ہے، لیکن او دوزخ میرے کول نہیں بھگیندی۔ ہر ٹائم منہ جھڑکدے رہندے ہیں۔ گل سن میری، چسوی چوں ڈھٹھا ہویا دانا دوبارہ نہیں جڑدا۔ صحیح ہے؟ ٹاہنی توں پھل ترٹ جاوے، دوبارہ او اس جگہ تے نہیں لگ سکدا۔ تے خبردار، اج توں بعد میرے کسے راہ دے اُتے توں آئی، یا توں مینوں اج توں بعد اپنا ایہہ دکھ سنایا، میرے ولوں ایتھے نہیں، بے شک اوتھوں ہی اگاں کسے ہور نال وگ جا۔ جو توں میرے نال کرنا، توں کر چھڈیا ہے۔ جو توں میری جھولی پانا، بھائی، تے توں پا چھڈیا بس۔ میں انہاں چیزاں نوں نہیں مندا۔ توں ادل ہی ہے، تے توں ساری زندگی ادل ہی سدینا ہے۔ توں تے مینوں ادل نہ سد، میں تاں سن سن کے تھک گئی ہاں۔ جتنی ویری مینوں بندیاں آکھیا ہے نا بھئی ایندی بھین ادل گئی ہے، اتنی ویری شاید تینوں بندیاں نہ آکھیا ہوسی۔ میں تینوں بھین نہیں سمجھدا۔ کاش میرے پیار وچ کوئی کمی آئی، میں تینوں بھراواں والا پیار نہیں دے سکیا، لیکن توں مینوں بھرا سمجھدی ہے تے ہک میرے تے احسان کر سکدی ہے؟ توں تے میرا ہمیشہ بھرا رہسیں، مردیاں دم تائیں رہسیں۔ بس مڑ توں میرے راہ کھاڑے تے نہیں آنا۔ میں اپنی ہن نبھا گیا، جیویں نبھدی آئی، اوکھی نبھدی آئی، سوکھی نبھدی آئی، توں ہن نبھا۔ کوئی ترس تے کر چا میرے۔ کوئی ترس نہیں، تینوں ایہہ پچھتاوا ساری زندگی رہسی گیا۔ بھائی عاقب، میری گل تاں سنی جا۔ اوئے حال اوئے، میں پہلے سوچیا کیوں نہ؟ اوئے حال اوئے، سچ کسے آکھیا بھئی ادل دی کیہڑی زندگی ہوندی ہے، واقعی میری کوئی زندگی نہیں۔ مولا مینوں چا لے، میرے کول اذیت نہیں برداشت ہوندی۔